نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج دے وچ اج دی محفل دے بانی، بلکہ میں آکھساں کہ خوشیاں دے وچ سرشار شاعر جناب شرافت علی شہر صاحب اپنی حاضری لویسن۔ ضروری ہے جناب تہاڈا پڑھنا، محسوس نہیں کرنا کہ مینوں کیوں دعوت دے دتی۔ آؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑا مشکور ہاں اپنے تمام برادران اور شاعر دوستاں دا، جنہاں بندے ناچیز دے حکم تے حاضری دتی۔ تے میں لوکاں نوں آہدم جو کولر ای لگ جاندا ہے، مینوں لگدا اتھے کولر لگ گیا۔ میں راوی تائیں تھک تھک کے آنا، کڑ کڑ کے آنا، تسی جیویں بیٹھے ہو، میں تاں معلوم ہوندا اوہ بوتلاں پئیاں۔ جدا نور اچوں نور ہویا۔ جدا نور اچوں نور ہویا، کعبے وچ ظہور ہویا۔ مختصر جیہا کیتا ہے۔ جدا نور اچوں نور ہویا، کعبے وچ ظہور ہویا، اسے شاہد آل محمد تے پڑھیا درود جیہڑے بندے شعور ہویا۔ خدا دی رضا اے رضائے حسین، دین دی بقا اے بقائے حسین۔ سر دے کے نانے دے دین نوں بچایا، بے مثل جگ تے وفائے حسین۔ او تے کدی وی ماراں نئیں کھاندے، جنہاں تے ہووے نگاہِ حسین۔ کوثر دا والی فقط تے گھرانہ اے، کوثر دا والی فقط تے گھرانہ اے، پیوے نہ کہیں توں پیوائے حسین۔ شاہد دے لکھدے لکھدے قلم ہے روندی، جو اصغر جے بچڑے کہائے حسین۔ شاباش، شاباش، شاباش۔ صرف دو دوہڑے سناواں۔ خوشی اتنی ہے یار۔ نہیں، اساں تو سانوں سنساں۔ شاباش۔ سنگ جدن وی کیتا ہے راٹھاں دا، چتو بشر دا سنگ نہیں کیتا۔ سدا رہے ہیں اپنے رنگ دے وچ، کوئی اوپرا رنگ نہیں کیتا۔ تے جیہڑا آ کے ساڈے سنگ رلیا ہے، اساں اس نوں تنگ نہیں کیتا۔ اساں چھان کے شاہد سجن بنائے، اکٹھا پورا جنگ نہیں کیتا۔ اس دور تے نا مکالمہ ویکھیا؟ اس حاضر دور دے حاکم دے جہانگیر دے ہتھ تلوار آئی۔ استاد جی، اس حاضر دور دے حاکم دی جہانگیر دے ہتھ تلوار آئی۔ میری ستی ہوئی اکھ دے خواباں دے تعبیر دے ہتھ تلوار آئی۔ تے کل جذبے قتل کرا بیٹھاں، تقدیر دے ہتھ تلوار آئی۔ آئی ڈٹھیاں شاہد ڈر لگدا اے، تصویر دے ہتھ تلوار آئی۔ اس حاضر دور دے حاکم دی۔ فلسطین نوں ویکھ لیو، کسے مکالمے نوں ویکھ لیو، حاضر دور دا حاکم جیہڑا ہوسی نا، او کھل لان تے ہی ہوسی۔ اس حاضر دور دے حاکم دی جہانگیر دے ہتھ تلوار آئی۔ میری ستی ہوئی اکھ دے خواباں دے تعبیر دے ہتھ تلوار آئی، تے ہتھی جذبے قتل کرا چھوڑن، تقدیر دے ہتھ تلوار آئی۔ آئی ڈٹھیاں شاہد ڈر لگدا اے، تصویر دے ہتھ تلوار آئی۔ ہک میں دوستاں دی فرمائش ہے، واٹس ایپ دا سٹیٹس دا دوہڑا ہے۔ انہاں کیتا میسج واٹس ایپ تے، کرو میسج سینڈ لکھ چھڈیا۔ انہاں کیتا میسج واٹس ایپ تے، کرو میسج سینڈ لکھ چھڈیا۔ اساں میسج نوں ریپلائی دے کے اوہدے نال ڈیپینڈ لکھ چھڈیا۔ تے جیہڑا شاہد وہم گمان اچ نہ، جیہڑا شاہد وہم گمان اچ نہ، وت سوچ توں اینڈ لکھ چھڈیا۔ پہلے لکھ اک وار اظہار محبت لکھیا، مڑ بیسٹ فرینڈ لکھ چھڈیا۔ پہلے لکھ اک وار اظہار محبت لکھیا، مڑ بیسٹ فرینڈ لکھ چھڈیا۔ تینوں مخلص سمجھ کے ساجھ بنائی آ، چنگی نیک جناب چاڑھی۔ تیری ایڈی ہوئی پیگھ بلپیاں دی، نت رکھدی اے کلیا پاڑھی۔ تے انجے ویکھ کے شاہد کملے نوں ودے بال مریندن تاڑی۔ تیرے ہجر مکایا ایں دلبر، جیویں کھیون سڑیندی اے چاڑھی۔ تیرے ہجر مکایا ایں دلبر، جیویں کھیون سڑیندی۔ اس توں اگلا سن۔ دل ہسڑیا ہجر بیماری توں، سد سجن نوں مارے ہم۔ جداں گزریاں گھڑیاں یاد آئیاں، اوداں لئے دسکارے ہم۔ تے جیہڑے ہٹھاں چیر کے امدے ہن، جیہڑے نیک ستارے ہم، او نہ شکل وکھاون شاہد نوں آئے، جیہڑے جان توں پیارے ہم۔ دل کر لئی اپنی مرضی دی، اے کہیں دے ناں لگ گیا، اسے بشر دے ناں دی تسبیح کرنی، مینوں کجھ وی یاد نہ رہیا۔ ڈنگ چون تے شاہد رل گزرے، پھٹی سنگت تے سمنا کیا، اسے دل دے جرم چ عمراں ساری بھوگ ہجر دا بھوگنا پیا۔ اسے دل دے جرم چ عمراں ساری بھوگ ہجر دا بھوگنا پیا۔ تے کوئی ایسا ہویا نا بھائی غلام شبیر صاحب، کوئی دوستانہ نت روزانہ اسے بندے دی چوکھٹ تے پھر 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 کے ہک دن اس ویکھیا، جداں او آپ لٹی لٹی کے کنگال ہو گیا تاں اس لئی اتوں ولا کے لگا، اتوں ولا کے لگا۔ تاں مڑ کی ہویا، ہن کی آہدا ہے؟ ہائی غرض تے نت ملاقات نوں سکدا ہوں، میرے گھر نوں سمجھ کے مکہ۔ ہائی غرض تاں نت ملاقات نوں سکدا ہوں، میرے گھر نوں سمجھ کے مکہ۔ دینہہ راتیں میں ایندے ذکر چ رہنا، قادر صاحب، دینہہ راتیں میں ایندے ذکر چ رہنا، اللہ جاندا ہے کدی نہ ہوں تھکا۔ تے تساں جتی ہے کھیڈ کھلاڑیاں وانگوں، تہاڈا ہا نظریہ پکا، میری سک دے شاہد یوسف نوں نہ کھوہ وچ دیونا دھکا۔ دعویٰ کر کے ساری زندگی دے، دل تیرے نال وٹایا ای تاں۔ نبھے سارے نوکری وچ ان شکویوں کر کے پاک زباں۔ ودا لفظ دہریندا ہے ناں ناں دے، میتھے عرضی کر کے خلق دی چھاں۔ پہلے بانہہ نپ کے میں شاہد دی، ہن بانہہ چھڑوائے نہ بھائی نہ۔ ہک آفتاب صاحب، من صاف جے ہووے مومن دا۔ یا اونج آکھاں جے، من صاف نہ ہووے مومن نہیں بندا۔ شاباش۔ منکر روح صاف نہ ہوون۔ ٹرے ہر کوئی حق دیاں راہواں تے، کدی عزم خلاف نہ ہوون۔ حج، زکوٰۃ، نماز تے روزہ، روزہ دے آداب اطراف نہ ہوون۔ جی دوبارہ سہی۔ من صاف جے ہووے مومن دا، منکر روح صاف نہ ہوون۔ ٹرے ہر کوئی حق دیاں راہواں تے، کدی عزم خلاف نہ ہوون۔ حج، زکوٰۃ، نماز تے روزہ کس لیکھے، آداب اطراف نہ ہوون۔ متھے شہد محراب دا کی فائدہ، جے نیتاں ہی صاف نہ ہوون۔ لکھاں شاہد تے میں کیوں نہ لکھاں، انج پھاتھے ہیں بہوں چال اچ۔ جیہڑا حد توں ڈھیر ویراگ تہاڈا ہے، مڑ کوئی کالا دال اچ۔ تے لدھا کوئی نہیں اج تائیں اپنے ورگا، گئی زندگی ہڈ پڑتال اچ۔ اساں تیرے ورگا ویکھیا ہی نہیں کوئی اج تائیں بشر بنگال اچ۔ اساں جادوگر کوئی ویکھیا ہی نہیں تیرے ورگا بشر بنگال اچ۔